سلسلہ میرے گناہوں کا کرم تک پہنچا۔ یا رسول اللہ تیری معراج کی تو عرش بری تک پہنچا، اور میری معراج کے میں تیرے قدم تک پہنچا۔ ساڑھے آج دے مہمان خصوصی حضرت علامہ ابن علامہ حضور جگر گوشہ قاضی مزور احمد صاحب چشتی گولڑوی رحمت اللہ تعالی علیہ، حضرت علامہ مولانا قاضی احمد حسن صاحب چشتی گولڑوی زیدہ شرف ہو مدد علم العالی، آپ تشریف لے کے آئے نے۔ میں اپنے پوری انتظامیہ اور اپنے سارے نباز طرف آپ نے ویلکم آخدا۔ تسی اپنے مہمان دا استقبال کر سو، نعرے دا پرتپاک جواب دے سو، اور اس بعد فوراً خطاب شروع انشاءاللہ۔ نعرہ تکبیر۔ میں دوبارہ عرض کرتا جاواں کہ آج اساں 10 بجے یہ نا شناختی کارڈ دی کاپیاں انہاں سلسلہ بند کر دینا ہے۔ جڑے اب آپ پنڈالے تشریف لے کے آ رہے ہیں اپنی آئی ڈی کارڈ دی کاپیاں بعد جمع کرن دیا وہ، اور انشاءاللہ آخر تے مدنی انعامات بھی ہوسن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اے کچھ وڈیرے اٹھ کے درمیان مہربانی کر سے درمیان جا بچو، اے بالا وچ مہربانی، 2-4 اٹھ کے بچیاں وچ آ جا بچو، یہ سارا ماحول خراب کر دیں مہربانی، تھوڑے نیڑے مہربانی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ سیدی مرشدی، سیدی مرشدی۔ اگر بندہ سرگو دیو سفر کر کے آوے تے اگے بندہ ویک کے سارے تھکے ہوئے تو اس من کے گزر دیئے، اپنے مہمان دا استقبال ان کرو تاکہ مہمان دا تھکیڑا لے جاوے۔ نعرہ تکبیر، ہاتھ بار کر کے نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، سیدی مرشدی۔ تمہیں پتہ ہے آج ساڑھے 3 خوش نصیب ایسے بیٹھے نہیں کہ جنہوں حضور نے اپنے قدمہ بلاونا ہے، پھر خوش ہونا چاہیے کہ نہیں خوش ہونا چاہیے؟ انہوں خوش نصیب کیڑا ہے؟ ہر بندہ دے ہو میں ہوا، یقین ہر بندہ دے ہو میں ہوا۔ اس وقت جڑا چاندہ ہے وہ بولے گا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ سیدی مرشدی، تاجدار ختم نبوت، من سب نبیًا، من سب نبیًا، من سب نبیًا۔ گستاخ رسول کی ایک ہی سزا، ہر صحابی نبی، ہر صحابی نبی، ہر صحابی نبی۔ جناب حضرت علامہ مولانا استاذہ جناب قاضی احمد حسن چشتی گولڑوی زیدہ شرف مدد العالی۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی رسولہ ارسلہ الی الناس کافۃ، کافۃ بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تلک الرسل فضلنا بعضهم على بعض، منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ صدق اللہ مولانا العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔
درود پاک ذرا اونچی آواز نہ سارے رل کے توجہ دے نال پڑھو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ۔ بسد واجب الاحترام معزز حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی سالانہ 22ویں محفل معراج مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم انجمن سپاہ مصطفیٰ و جماعت اہل سنت رتہ خورد تحصیل و ضلع جھنگ دے زیر اہتمام انتہائی محبت اور عقیدت دے نال منعقد کیتی گئی۔ مجھ ناچیز نو عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا محمد عبدالقیوم چشتی صاحب خطیب جامع مسجد حاضہ آپ نے ٹیلی فون تے آج دی اس بابرکت محفل واسطے دعوت دیتی۔ اللہ تعالیٰ دے فضل و کرم نال اللہ تعالیٰ مینوں توانوں اے سعادت عطا فرمائی اسی اس بابرکت محفل وچ اکٹھے ہوئے۔ اللہ دی بارگاہ اندر دعائے اللہ تعالیٰ میرا تواڈا آنا قبول فرمائے۔ جنہ اس بابرکت محفل وچ حصہ لیا، تعاون کیتا، جس قدر کسے حصہ لیا، اللہ تعالیٰ سب دے مال، جان، رزق، عمر، عمل اچ برکتاں عطا فرمائے۔ حاضرین کرام، تواڈے اس چک دے اندر، پنڈ دے اندر پہلی مرتبہ مینوں حاضر ہون دا شرف حاصل ہویا۔ میں جو کلمات تلاوت کیتے اپنے وقت وچ رہ کے موضوع دے مطابق تواڈے سامنے میں بھی گفتگو رواں گا۔ میں امید رکھاں گا کہ تواڈی توجہ بھی میرے وال رہے گی اور میری گل تانوں یقیناً میں سادے لفظاں وچ کراں گا تاکہ تانوں سمجھ آئے، اور جے گل تانوں سمجھ آ جائے تے تسی کی آکھنا ہے؟ کیونکہ اج دی جڑی رات تے رب نے جڑی محبوب نو سیر کرائی نا، اس سیر کران تو پہلے اس آپ سبحان آکھیا سی تے وقت تساں وی تے تواڈا وی بندیاں دا وی کام بندا رب دے بندیاں دا کہ اس سبحان اللہ اس سیر نو سن کے آکھن۔ تو بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کر رہے ہیں۔ میرے تے تواڈے آقا امام الانبیاء دانائے سبل مولا کل ختم الرسول احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے آپ نو تمام نبیاں اور تمام رسولاں تے فضیلت عطا فرمائی۔ تیسرے پارے دی پہلی آیہ کریمہ دا ابتدائیہ چند کلمات ابتدائی چو میں تلاوت کی تے پوری آیت تلاوت نہیں کی تھی، جس دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ اللہ فرماندہ کہ اساں رسولاں وچوں بعض نو بعض دے اتے فضیلت دیتی۔ منہم من کلم اللہ، او فرماندہ ہے کہ ایک رسول اوے جنہوں میں تور تے بلا کے او دے نال ڈائریکٹ گلاں کیتیاں، شرف کلام تو نوازیا، اے او دی فضیلت تے باقی کسی رسول نو اے شرف حاصل نہیں ہویا۔ اے شرف جناب موسیٰ علیہ السلام نو حاصل ہویا۔ رب فرماندہ میرا کرم اتھو تک نہیں، ایک اوے ورفع بعضهم درجات، میں انہوں اتنیاں بلندیاں عطا کر دیتیاں، او دے درجیاں دی حد ہی کوئی نہیں۔ اچھا، یہ میرے تے تواڈے محبوب علیہ السلام دی گل ہے، میرے محبوب علیہ السلام تواڈے محبوب علیہ السلام دے درجیاں دی حد کوئی نہیں۔ تسی سادے جے بندے ہو، کئی لوگ اے آکھ دیں کہ ویکھو نا اے جڑے سنی نا، اے نبی پاک علیہ السلام دی شان بیان کر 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 کے حد تو ود ویندے۔ میں آکھیا جدو رب حد مقرر ہی نہیں کیتی، بے تو سانو دس نا حد ہے کی، حد تو بھی کھا دے ود دے اسی نہیں۔
تے جدو رب فرما رہا وَرَفَعَ بَعْضَهُمْ دَرَجَاتٍ انہاں دے رتبے دی حد ہی کوئی نہیں. دیکھو نا قرآن کریم دے اندر اللہ نے انبیاء دے علوم بیان فرمائے وے کیڑے کیڑے نبی نو کیڑا کیڑا علم دیتا. بعض دا ذکر رب نے کیتا اور نال علم دا ذکر بھی کیتا. میں چند اقدارس کر دینا صرف گل سمجھان واسطے. وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا اللہ فرماندہ سا آدم علیہ السلام نو اسماء دا علم دیتا یعنی ناواں دا علم دیتا. ہر شے دا نا جناب آدم نو سکھا دیتا. نمبر 1. نمبر 2 رب فرماندہ علمنا منطق الطیر جناب سلیمان علیہ السلام نو اساں پرندیاں دی بولی دا علم عطا کر دیتا. نمبر 3 وَعَلَّمْنَاهُ مِن لَّدُنَّا عِلْمًا رب فرماندہ سا خضر علیہ السلام نو پردے دا علم عطا کر دیتا. نمبر 4 وَعَلَّمْنَاهُ صَنْعَةَ لَبُوسٍ لَكُمْ جناب داؤد علیہ السلام نو رب فرماندہ اسا زرہ بنان دا علم عطا کر دیتا. ہن داؤد علیہ السلام زرہ دے علم تک محدود, سلیمان علیہ السلام پرندیاں دی بولی دے علم تک محدود, خضر علیہ السلام پردے دے علم تک محدود, آدم علیہ السلام اسماء دے علم تک محدود. واری آئی تاجدار ختم نبوت دی نہ ایک علم نہ 2 5 10 دی قید نہیں بلکہ فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ اے محبوب جتنے علوم نے ایسا سارے دے سارے تو انہوں سکھا دے. کسی حوالے نال بھی میرے حضور علیہ السلام دی درجہ بندی نہیں. سمجھ آگی گل دی. اچھا مزید عرض کرا تقریباً میرے نالج دے مطابق یعنی میرے مطالعہ دے مطابق معلومات دے مطابق 26 انبیاء اور رسول دا ذکر ہے قرآن اچھ. کہنے آدھا 26 انہاں 26 وچوں بعض دے نال اللہ نے قومہ دا ذکر فرمایا اور رب اے بھی فرمایا کہ اِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَقَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ رب فرماندہ میں ایک علاقے بھی 3 رسول بھیجے ایک وقت مثال بھی دے دینا. آدم حضرت نوح علیہ السلام, حضرت لوط علیہ السلام, ابراہیم علیہ السلام, اسماعیل علیہ السلام ایک کو زمانے چاہے. آدم علیہ السلام شیس علیہ السلام دا ایک کو زمانہ, عیسیٰ علیہ السلام یحییٰ علیہ السلام دا ایک کو زمانہ, موسیٰ علیہ السلام شعیب علیہ السلام ہارون علیہ السلام دا ایک کو زمانہ. تے میرے نبی اکلے آئے. جناب عیسیٰ علیہ السلام تو 570 سال بعد درمیان کوئی نبی اور رسول نہیں. عیسیٰ علیہ السلام آئے میرے توڑے آقا دی خوشخبری دیکھ کے تشریف لے گیا آسمانہ دی بلندیاں تے. بل رفعہ اللہ الیہ اللہ فرماندہ آسا انہوں نے آسمانہ دی بلندیاں تے اٹھا لیا. اور پھر 570 سال تو بعد توڑے تے میرے آقا آئے تے ہکلے آئے نال کوئی اور نبی تے رسول نہیں آیا. میں عالم تخیلات پوچھیا مولا ایک وقت 2 3 آئے اے محبوب نو کلیاں کیوں بھیجی گئی؟ جواب ملیا جدو ابراہیم دا کلمہ پڑھی رہا سی نال لوط دا کلمہ بھی پڑھیا جا رہا سی, اسماعیل دا کلمہ بھی پڑھیا جا رہا سی, جس زمانے عیسیٰ دے کلمے پڑھے جا رہے سن نال یحییٰ دا کلمہ بھی پڑھیا جا رہا سی, جس زمانے موسیٰ دے کلمے پڑھے جا رہے سن نال اسی زمانے وچ شعیب دا کلمہ بھی پڑھیا جا رہا سی. آواز قدرت آئی اساڑی غیرت گوارا نہ کیتا کہ ختم نبوت دے تاجدار دے ہوندیاں کسی اور نبی دا کلمہ بھی پڑھیا گیا. اللہ اکبر. سمجھ آگی گل دی. اچھا پھر کئی لوگ آدھیں اے جی تسی میلاد تے جھنڈے لاندے ہو, جھنڈیاں لاندے ہو, لنگر مٹھائیاں تے پلا پکاندے ہو, کیا یہ حضور دے زمانے چ ایسے؟ اتھے رتے شاید یہ سوال نہیں ہوندہ سرگو دے ہوندہ ہے. آسان لوگ پوچھ دیں انہاں علاقیاں میں اے جی جھنڈے جھنڈیاں مٹھائیاں لڈو کیا یہ حضور کے زمانے میں تھا؟ اتھے تے نہیں پوچھ دے. اچھا پوچھ دے ہیں چلو یہ مطلب ہے ہر پاس ہی ہے. حضرت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ گجرات والے انہوں نے کسی میلاد دے مہینے چ پوچھا بھئی اے میلاد تے جھنڈے جھنڈیاں تے جلوس تے لڈو مٹھائیاں یہ حضور دے زمانے چ ہے سی؟ مفتی صاحب آکھیا یہ زمانہ تیرے پیو دا ہے.
ذکر سارے زمانے ہی حضور دے، تو کیڑے زمانے دی گل کر رہے ہیں؟ میرے مصطفیٰ کریم علیہ السلام دا کلمہ ہر نبی پڑھیا، ہر رسول پڑھیا، تے آج بھی کلمہ مصطفیٰ دا، دین مصطفیٰ دا، شریعت مصطفیٰ دی، نعرے مصطفیٰ دے، کوری لاؤ خان تاج دار ختم نبوت، دو بار یاکھنا زندہ باد زندہ باد، تاج دار ختم نبوت، تاج دار ختم نبوت۔ تو میرے محبوب علیہ السلام، اچھا میں عرض کر رہا سا، بعض رسولہ نال اللہ نے قومہ دا ذکر فرمایا، مثال دے طور تے لوط علیہ السلام صرف قوم لوط دے رسول، قوم دی کہہ دے، نوح علیہ السلام صرف قوم نوح دے رسول، قوم دی کہہ دے، اس تو علاوہ کسی دے رسول نہیں۔ موسیٰ علیہ السلام بنی اسرائیل دے رسول، عیسیٰ علیہ السلام بنی اسرائیل دے رسول، شعیب علیہ السلام قوم مدین دے رسول، صالح علیہ السلام قوم سمود دے رسول، ہود علیہ السلام قوم عاد دے رسول، تے توڑے تے میرے نبی۔ آج توڑی میری پہلی ملاقات ہے، ویار بنانا میں توڑے نال، سبحان اللہ کو۔ جتنے نبی آئے، جتنے رسول آئے، اللہ نے قومات قبیلیاں تک محدود فرمائے، علاقائی طور تے محدود فرمائے، زمانے تک محدود فرمائے۔ واری آئی تاجدار ختم نبوت دی، اللہ نے فرمایا سجنا اعلان کر، قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ دے کلام تے سبحان اللہ بن دی یا نہیں بن؟ اگے کلام پڑھے جا رہے سن، نعتاں پڑھیاں جا رہے سن، تو سبحان اللہ آکھ رہے ہو، میں رب دا کلام پڑھے، رب دا کلام اے ذوق نال سن سو سبحان اللہ سو، تاں وقت میں کوئی اور کلام سنا سا۔ اور اللہ کریم نے ارشاد فرمایا، اے پیارے حبیب اعلان فرماؤ، میں تمام لوگاں لئی اللہ دا رسول بن کے آیا، نہ قوم دی کہہ دے، نہ قبیلے دی کہہ دے، نہ زمانے تے وقت دی کہہ دے۔ رب نے فرمایا سجنا اعلان کر، جتوں تک خدا دی خدائی ہے اتھوں تک مصطفیٰ دی مصطفیٰ۔ ہر حوالے نال میرے مصطفیٰ کریم علیہ السلام نو رب نے فضیلت عطا فرمائی۔ ہن جتنے نبی اور رسول ہیں، اللہ نے ہر نبی نو معراج کروائی، ہر نبی نو معراج کروائی، ہر رسول نو معراج کروائی۔ اچھا بعض انبیاء دے معراج دا ذکر قرآن وچ ہے، اے بھی میں جلدی جلدی قرآن پاک چ عرض کر دینا۔ یا آدم اسکن انت وزوجک الجنہ، آدم علیہ السلام دی معراج کہ تسی اور تواڈی اہلیہ جنت وچ رہن، اے انہاں دی معراج۔ پھر جنت وچوں آپ واپس زمین تے تشریف لے آئے، ایک شجر ممنوع سی، اودے نیڑے نہیں سی لگن دا حکم، بس او دانا کھادا تے زمین تے تشریف لے آئے، اے بھی رب دی حکمت سی۔ اچھا پھر جناب ابراہیم علیہ السلام دے معراج دا ذکر، وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، زمین و آسمان دے ملکوت جناب خلیل نو دکھائے، کھلوتے زمین تے انج کر کے ویکھیا، آسمان ستاں دے پردے چر گئے، تخت عرش تک پہنچ گئی، زمین وال ویکھیا ستے زمیناں دے پردے چر گئے، نظر تحت صراط تک پہنچی۔ خلیل نے انج ویکھ کے جدو عرش ویکھیا نا تے دل وچ خیال آیا کہ میرا بڑا مقام ہے، میں کھلوتا فرش تے ہاں، نظر عرش تے جا رہی، آواز قدرت آئی، اے میرے خلیل تواڈا شان ہے، تسی فرش تے کھلو کے عرش ویکھ رہے ہو، آخر وچ میرا حبیب آئے گا او عرش تے کھلو کے فرش ویکھ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، سیدی مرشدی، سیدی مرشدی، جشن عید معراج النبی۔ اے جناب خلیل علیہ السلام دی معراج۔ پھر جناب ادریس علیہ السلام دی معراج، یہ بھی قرآن پاک وچ رب نے ذکر فرمائی، وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا۔ علماء نے دا ذکر کیتا، مفسرین نے ذکر کیتا، دیگر علماء نے لکھیا کہ ادریس علیہ السلام اللہ دے ایسے پیغمبر سن، اللہ دا اتنا ذکر کر دے سن کہ اس ذکر دے چرچے آسمانہ تے بھی سن، تے آسمانہ دے فرشتے اللہ کو اجازت لے کے ادریس علیہ السلام دی زیارت کرن آندے سن۔
ایک فرشتہ آپ کے دیدار لئی آیا تو ادریس علیہ السلام پوچھیا کتھوں آیا ہے؟ اس آکھیا جڑے سورج تے 360 فرشتے موکل ہیں نا انہیں چو ایک میں ہاں۔ ادریس علیہ السلام آکھیا اچھا تیری سورج تے ڈیوٹی ہو سکیا جی؟ آکھن لگے پھر سورج تے اتے تپش تے بڑی ہوندی ہونی کیونکہ دی تپش ہتھے اتنی زیادہ ہے تو اتے تے اور زیادہ ہونے۔ تو فرشتہ آکھن لگا تسی اللہ دے پیارے ہو تو انہوں اس پیارا بنایا تے انہوں آکھو تو انہوں سورج دی سیر کرا دے۔ اس فرشتے مشورہ دیتا ادریس علیہ السلام اللہ نے عرض کر دیتی مولا میں سورج دی طبقات دا معائنہ کرنا چاہنا۔ رب فرمایا تیاری کرو۔ ادریس علیہ السلام نے سورج دی سیر کرائی گئی۔ جدو آپ سورج دی سیر کیتی تے رب پوچھیا ہاں بھئی سجنہ کچھ اور بھی یا بس اتنا کافی ہے؟ عرض کیتی مولا میں موت دا ذائقہ چکھنا چاہنا، میرے تے موت تاریخ کرتا کہ میں موت دی سختی دیکھا تے پھر اس تو بعد مزید تیری عبادت وچ میں لذت لواں۔ رب فرمایا اسرائیل نو ادریس دی روح قبض کر، روح قبض کر لی، قبض کر کے پھر زندہ کیتا۔ پوچھیا سجنہ کوئی اور خواہش ہوئے تھی؟ عرض کیتی مولا میں نو ایک باری نہ دوزخ دی سیر بھی کرا، میں دوزخ دے طبقات ایک باری ویکھ لاں تاکہ مزید تیری عبادت لذت نال کراں۔ اللہ فرمایا گزارو بھائی پل صراط تو اتھو بھی گزرے۔ پھر پوچھیا ہن کوئی خواہش؟ عرض کیتی مولا ہن جنت بھی کھا دے۔ آواز قدرت آئی جنت اچ بھی لے چلو۔ جنت اچ ادریس علیہ السلام گئے نا تے ایک کونے چو کے بہ گئے تے فرشتے آکھیا ہن تشریف لے چلو۔ انہاں کہا بھائی اساں واپس کوئی نہیں جانا، اساں ہن اتھے ہی رہنا۔ فرشتے آکھیا نہیں نہیں تو انہوں واپس جانا پینا ہے، ایک قانون نہیں۔ انہاں کہا میں قانون دے مطابق کتھے آیا؟ انہاں کہا وہ کس طرح؟ ادریس علیہ السلام فرمایا کیونکہ پہلے مرنا شرط ہے تے میں موت دا ذائقہ چکھیا، پھر جڑا زندہ ہوئے گا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا پل صراط تو گزرے گا، پل صراط تو بھی گزرے ہیں۔ پھر رب دا قانون ہے جڑا جنت داخل ہو گیا وَمَا هُمْ عَنْهَا بِمُخْرَجِينَ انہوں کڑیا نہیں جائے گا۔ تے وقت میں پورا پروسیس کر کے آیا، کڑ دے کیوں ہوں؟ بس اتنی گل کرن دی دیر سی رب فرمایا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا اساں ادریس نو بلند مرتبہ عطا کر۔ اچھا ایک علماء نے یہ بھی لکھیا کہ فرشتہ نے ادریس علیہ السلام نے آکھا تسی جنت نہیں رہ سکدے۔ انہاں کہا کیوں نہیں رہ سکدے؟ فرشتے آکھا جنت ختم نبوت دے تاجدار دے انتظار وچ جب تک وہ نہیں آن گے انہاں تو پہلے کوئی داخل نہیں ہو سکتا۔ ادریس علیہ السلام آکھا تسی فرشتے تھے کی کر رہے ہو؟ اے حوراں اے غلماں اے تسی کی کرو نا کہ اسی تے مصطفیٰ دے خادم بن کے ٹھہرے ہیں۔ ادریس علیہ السلام فرمایا تے اساں خادم بن کے نہیں ٹھہر سکتے۔ اے انہاں دی معراج ہن آ گئی موسیٰ علیہ السلام دی معراج، ذرا سبحان اللہ۔ جناب موسیٰ علیہ السلام دی معراج اللہ رب العزت دے حکم نال جناب موسیٰ 40 روزے رکھے۔ 40 روزے رکھن تو بعد اللہ دے حکم نال طور تے تشریف لے آئے، اللہ ہم کلام ہویا۔ رب تعالیٰ نے فرمایا وَمَا تِلْكَ بِيَمِينِكَ يَا موسیٰ اے موسیٰ تیرے سچے ہاتھ وچ کی ہے؟ عرض کیتی قَالَ هِيَ عَصَايَ عرض کیتی مولا اے میرا سوٹ ہے۔ جدو رب نال کلام ہویا کلام وچ اتنی لذت آئی موسیٰ دے دل وچ خیال آیا جدے کلام وچ ایڈی لذت ہے او دے دیدار وچ کتنا سواد ہوئے گا۔ عرض کیتی اے پاک پروردگار ربی آرینی انظر الیک میں تینو ویکھنا چاہنا۔ جواب ملیا لن ترانی اے موسیٰ تسی مینو ہرگز نہیں ویکھ سکدے۔ عرض کیتی مولا میں اے نہیں آکھدا میں ویکھ سکنا، میں تے نہیں ویکھ سکدا لیکن تو تے وکھا سکنا ہے۔ فرمایا چل جے میرا جلوہ ویکھنی وَلَٰكِنِ انظُرْ إِلَى الْجَبَلِ پہاڑ ول ویکھ، اگر پہاڑ میرے نور دی تجلی نال اپنی جگہ تے ٹھہرے آ رہا فَإِنِ اسْتَقَرَّ مَكَانَهُ فَسَوْفَ تَرَانِي پھر تو بھی ویکھ سکے گا۔ موسیٰ نے شرط منظور کر لئی، اللہ نے اپنے نور دی ایک جھلک سوئی دی نوک دا کروڑواں حصہ
اس پہاڑ تے جلوہ گرایا، او جلوہ گرن دی دیر سی اللہ دا قرآن آکھدا ہے جعلہ دکم وخرا موسیٰ صائقا، پہاڑ پاش پاش ہو گیا، موسیٰ بے ہوش ہو گئے۔ اتھے شاعر آکھدا ہے طور پر رفعت لا مکانی کہاں، لن ترانی کہاں، من رآنی کہاں، طور پر رفعت لا مکانی کہاں، لن ترانی کہاں، من رآنی کہاں، جس کا سایہ نہ ہو اسے کا ثانی کہاں، اس کا ایک معجزہ آج کی رات ہے۔ ساڈا نبی نور ہے، ساڈا نبی نور ہے، ساڈا نبی نور ہے، ساڈا نبی حاضر ہے، ساڈا نبی حاضر ہے، ساڈا نبی نور ہے، ساڈا نبی حاضر ہے۔ اس کا ایک معجزہ آنکھو آج کی رات ہے، آج 27ویں شب ہے نا، شب معراج جس رات کریم علیہ السلام نو سیر کروائی گئی۔ اچھا تسی یہ ویکھو کہ یہ اس چکر چن کوئی آکھے نہیں جی خواب سن ستیاں سیر ہوئی، صبح اٹھے تے گل خواب دی سی۔ میں کہا جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں جدو حضور معراج دا سفر بیان کیتا نا، کئی بندے جڑے نوے نوے مسلمان ہوئے سن سن کے کافر اور مرتد ہو گئے۔ ادا مطلب ہے گل خواب دی نائی، خواب دی ہوندی تے من لیندے، او کافر ہو کے من گئے نبی جسمانی معراج بیان کر رہے ہیں، مولوی کلمے پڑھ کے نہیں پیا من۔ سمجھ آگئی گل؟ اچھا اسی جدو پنجویں پڑھ دے آسنا تقریباً کوئی 90 دی دہائی والے جڑے بیٹھے ہو جنہاں اس وقت پنجویں پڑھی ہوئے جنرل سائنس چاند گاڑی دا ذکر ہوندا ہی۔ اچھا وہ چاند گاڑی جانے وہ سائنسدان گئے امریکہ دے، وہ چاند گاڑی بہ کے انہاں سفر کیتا، چاند وچ گئے تے مٹی لے کے آئے۔ آج توڑی جنہ پڑھیا وچ کافی بندے بیٹھے ہو، تساں سیر لائن مینوں محسوس ہو گیا تساں پڑھیا کسے چاند گاڑی ویکھی؟ وہ سائنسدان کسے ویکھیا ہے؟ اچھا ایدہ انکار بھی آج تک کسی مولوی بھی نہیں کیتا۔ ایدہ مطلب ہے سائنس پڑھ کے ادا اتے وینا من گئے، قرآن پڑھ کے مصطفیٰ دا اتے وینا نہیں پہ من۔ اس گل دی نہیں سمجھ آئی؟ عقل دے گھوڑے دوڑا دیتے ہو جی، پھر دیکھو نا کہ راتوں رات گئے، ہزاروں سال بیت گئے، تو پھر مجھے یہ بتائیں کہ نبی گئے بستر گرم کیسے، کنڈی کیسے ہل رہی تھی، پانی کیسے چل رہا تھا، ایک لمحے میں تو مسجد اقصی سے واپسی نہیں ہو سکتی، تو اتنی سیر کر کے واپس کیسے آئے؟ میں کہ حضور کدو آکھیا کہ میں گیا، یہ تو رب آکھیا میں لے کے گیا، تو کیا رب نہیں لے جا سکتا؟ میں قرآن پاک تو استدلال عرض کر دینا، کیونکہ میرا عقیدہ ہے نا، تو میرا عقیدہ قرآن اور میرے نبی دے فرمان تو ثابت۔ سنو حضرت سلیمان علیہ السلام شام اچ بیٹھے، شام اچ بیٹھے ہیں، آپ نے ایک تخت منگیا، گل لمبی ہے میں صرف شارٹ کر رہے ہیں۔ ملکہ بلقیس دا تخت منگیا جڑی سورج دی پجاری ہے، 40 گز چوڑا، 40 گز اچا، 80 گز لمبا او دا تخت ہے، او دے تے بیٹھی حکمرانی کر رہی۔ تے بیٹھی کتھے؟ یمن دے علاقے سبا وچ، جتھے سلیمان بیٹھے اتھوں اگر بندہ ٹریا 1 مہینہ جان تے لگدا تے 1 مہینہ آن تے 2 مہینے دا سفر ہے۔ سلیمان علیہ السلام آکھیا یا ایھا الملؤ ایکم یاتینی بعرشھا، اوے میرے غلاموں تواڈے چوں کون ہے جڑا مینوں ملکہ بلقیس دا تخت لے آ کے دے؟ حشر علی سلیمان جنودہ من الجن والانس والطیر فہم یوزعون، اللہ فرماندا جنہ چو کچھ جن، انسانہ چو کچھ انسان، پرندیاں چو کچھ پرندے سی سلیمان دے تابع کر دیتے۔ جدو آپ نے اعلان کیتا نا، ایک جن اٹھیا، کون اٹھیا؟ جن اٹھیا، اس وقت حضور میں لے کے آواں گا، قال عفریت من الجن، جنہ چک دے اٹھیا، افریت اٹھیا، انہیں آکھا آنا آتی کبھی ہی، میں لے کے آواں گا۔ فرمایا کنی دیر لائیں گا؟ آدھا قبل ان تقوم من مقامی کا، اپنی جاؤ تو اٹھو، اجی آئیں تسی سدھے نہیں ہو گے، میں پہلے لے آواں۔ فرمایا بہ جا۔ حضور کی ہویا؟ فرمایا میں نے اس تو پہلے چاہیے۔
مینو دسو بھائی رتے والے ہو اینج صرف اٹھنا ہی آئی انہاں آکھیا مینو اس تو پہلے چاہیے اے دا مطلب ہے نبی سلیمان دی نگاہ ویکھ رہی آئی کہ ایک قوم وچ مرزا جیلمی بھی جمنا ہے او ساکنا بابے تے شے ہی کوئی نہیں آپ فرمایا جنہ تو بیٹھ جا کو بابا اٹھے جنہوں نہیں بھی سمجھ آئی سبحان اللہ آکھ دے یعنی بابے تو مراد کوئی ولی اٹھے تو قرآن اس ولی دا تعارف کرا رہے کوئی ولی اٹھیا بندہ اٹھیا اگر جن لے آندہ تے اے جڑے آج کل دے لوگ انہیں آکھنا بھئی جن تے کمال رکھ دا ولی تے نہیں نہ رکھ دا تے سلیمان آکھا جنہ تو بہ جا کوئی ولی اٹھے آصف بن برخیہ ایک ولی اٹھیا انہیں آکھیا اے حضور میں نو اجازت دے اور رب فرماندہ قال اللذی عندہو علم من الکتاب کتاب دا علم جانن والا کچھ علم رکھن والا ایک بندہ اٹھیا آدھے انا آتی کبھی ہی میں لے کے آواں گا فرمایا دیر کتنی لائیں گا آدھے حضور میں جن نہیں ہوں جنہ کلوں دیر ہو سکتی ہے ولیاں کلوں دیر نہیں ہو سکتی میں لے کے آواں گا تسی آرڈر کرو میں نو صرف حکم دیو فرمایا دورانیاں دس وزادہ قبل ان یرتد الیک طرفک میں نہیں آدھا آنکھ بند کر کے کھولو تسی عادت دے مطابق ہر بندہ پلکن جھپکدا ہے نا وزا کہ تبان تسی اینج کرنا میں پہلے لے سلیمان علیہ السلام اگلے لمحے صرف ہنج کیتا تے ویکھیا تخت بھی موجود فلما رآہ مستقرا عندہ تخت بھی موجود ملکہ بھی موجود آصف بن برخیہ بیٹھا شام ہاتھ یمن پالے ایک لمحے بچ 2 مہینے دا سفر طے کر لے ہلیا بھی نہیں غائب بھی نہیں ہویا تے 2 مہینے دے سفر رب جے آصف بن برخیہ جڑا سلیمان دا امتی ہے اودے واسطے رب فاصلے سمیٹ سکدا ہے تے جس رسول دا کلمہ سلیمان بھی پڑھیا اس مصطفیٰ واسطے فاصلے نہیں سمٹ سکتے اتھے عقل دے گھوڑے دوڑائے جا رہے ایک اہل حدیث عالم گزرن مولوی عبد المجید سودروی توجہ نال گل سننا میں اٹیک نہیں کر رہا میں نام ہی ادب نال لیا میں انہاں دا حوالہ دین لگا انہاں ایک واقعہ نقل کیتا کہ ایک مولانا غلام رسول صاحب ہوئے ضلع گجرانوالہ قلعہ میاں سنگھ اتھو دیکھ مولوی صاحب ہوئے آدھن بڑے اللہ دے ولی سن نائی کل حجامت کران واسطے بیٹھے تے نائی انہاں دی کٹنگ کرن لگا سامنے ایک جانج لگی تے نائی جانج ویکھ کے رو پیا تے مولوی صاحب پیر صاحب غلام رسول صاحب پوچھا کیوں روئے ہیں او سا کہہ جی جانج ویکھ کے میں نو بچھڑیا پتر یاد آ گیا جڑا کئی سال پہلے اغوا ہو گیا سی انہاں کیا او دا ایدے نال کی تعلق او سا کہا جتھے اے جانج جا رہی آج میرا پتر ہوئے او جانج اودی ڈھکے میں نو بچھڑیا یاد آ گیا تے مولوی غلام رسول صاحبہ کہا ٹھہر وال چھوڑ ادھے کٹ چکے ہیں ادھے بات کٹی پہلے گھر پھیرا پا کے اہل حدیث مولوی لکھتا ہے کہ نائی مولوی صاحب دے آکھن تے گھر گیا او جڑا کئی سالاں دا بچھڑیا پتر سی گھر ویڑے چ موجود او دوڑ کے ابے نو ملے ابا انہوں ملے ہو سکا پتر کتے سے ہو سکا میں نو سندھی اغوا کر کے لے گئے سن تے انہاں سندھ وچ میں نو ایک ہوٹل تے نوکری لا دیتی میں ویٹر بن گیا آج ایک گاہک روٹی منگی روٹی چاہ کے تندور تو گاہک دے ٹیبل تے لے کے جا رہے ہیں ایک بابا آیا اچانک اس میری باں نپی بس اس گل کوئی نہ کیتی باں نپ کے ایک پیر سندھ آئی دوجا پیر ساڑے گھر دے ویڑے میں کہا اچھا وہ بابے نے جانتا ہے اسا کہا نہیں میں تے بابا پہلی باری دیکھے ہیں آکھے جے بابا تیرے سامنے آئے تے پہچان لیں گا اسا کہا میں بابے دی کی نشانی پکا لئی آئی انہاں کیوں کی اسا کہا بابے دا ادھا سیر مونے آسی تے ادھے وال آنے باقی سا نائی نپی بان تے پتر نو دکان تے لے آیا جدو دکان تے پہنچے ویکھیا غلام رسول صاحب بیٹھے انہاں کہا بابا تے نہیں اسا کہا ای بابا میں نو گھر چھڑ کے آیا میں کہا میں نو اعتراض نہیں اسی تے کرامات دے منن والے ہیں صرف انہاں دسو اے غلام رسول بیٹھا نائی دی دکان وچ تے سندھ کون گیا سی تے جے سندھ گیا ہی تے نائی دے گھر کون آیا جے نائی دے گھر آئی تے نائی دی دکان تے کون ہے میں آکھا مولوی ہو سمجھ تو انہوں غلام رسول دی نہیں آئی آکھے یہ جی اللہ کے ولی تھے یہ تو ان کی کرامت تھی میں کیا کرامت دے اتے موجزہ فوقیت رکھ دا جے غلام رسول دی کرامت دا اے مقام ہے تے محمد الرسول اللہ دے موجزے دا کی مقام ہوئے گا میرے نبی دی
عظمت نو سمجھ عقل دے گھٹیا ترازو تے نہ تول اے گلاں چھڑ دے نبی کے بھی دو ہاتھ نبی کی بھی دو آنکھیں نبی کے بھی دو کان اگر اے گل کریں گا اس تو پہلے سوچنا پوے گا کہ تیرے ہاتھ نبی دے نال دے تے پھر میرے نبی دے ہاتھ دی انگلی اٹھ دیئے کدی چن ٹوٹ کے قدمہ بھی چاند ہے کدی ڈوبیا سورج پلٹ دے اگر نبی نال آخر لاویں گا آقا نے فرمایا تو اڈی آنکھ اگے ویکھ دیئے میری آنکھ پیچھے بھی ویکھ دیئے اعظم چشتی نے کیا خوبہ کیا ویکھن نو تے او ساڈے ورگا ویکھن نو تے او ساڈے ورگا اساں کدوں اس مردے پتھر لالاں دے بھا نہیں ہو وک دے پھول کنڈیاں نال نہ تل دے جو اسرار حضور تے کھلے اور کتے نہیں کھل دے آزم او عرشاں تے پھردا اساں گلیاں دے وچ رل دے ذوق آ رہے ٹھیک ہے 9:50 شروع ہوئی تے 9:50 تک ٹھیک ہے لو جی سبحان اللہ کہہ دیں منٹ رہ گئے 17 سبحان اللہ میرے آقا کریم علیہ السلام دی شان عقل دے گھٹیا ترازو تے تولی جائے رب جی دے درجیاں دی حد ہی نہیں رکھی تو عقل تے پرکھ رہے کہ یاد ہے نا نہیں جی عقل نہیں مانتی راتوں رات گئے مسجد اقصی پھر آگے سے 7 آسمان پھر اتنی بلندیاں طے کر کے راتوں رات واپس آئے عقل نہیں مانتی میں کیا معجزہ مندہ ہے معجزہ ہے آکھے معجزے نو تے مندہ میں کیا معجزے دی تعریف یہ وے جتے عقل آجز آ جائے تے جے تیری عقل ہی چاہ جائے تے پھر معجزہ تے رہندہ ہی نہیں معجزہ تے رہندہ ہی نہیں جے تیری عقل ہی چاہ جائے میرے مصطفیٰ کریم علیہ السلام ختم نبوت دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم نو رب بلوایا کینج موسیٰ 40 روزے رکھے تشریف لے گئے کلام سنیا عرض کی تھی مولا میں تنو دیکھنا چاہنا فرمایا تو نہیں دیکھ سکدا تے محبوب دی باری اچھا پھر موسیٰ علیہ السلام جدو بے ہوش ہوئے نا میں گیا عرض کر چکے ہیں ہوش ہی چاہے نا جدو ہوش ہی چاہے انج سامنے ویکھیا تے 40 میل تک نظر انج گئی نا کہ تمام عمارتاں پہاڑیاں نو چیر کے رات دے اندھیرے وچ کالے پتھر تے ٹردی کیڑی نو ویکھ لیا کیڑی نو ویکھ لیا انج جس پاسے نظر گمان 40 میل تک موسیٰ علیہ السلام دی نظر جائے اور امام حلبی لکھ دیں کیڑی دے ٹرن دی آواز بھی سن رہے ہیں کیڑی دے ٹرن دی آواز اسی کان دے قریب بھی کر لی اسان نہ آئے موسیٰ علیہ السلام 40 میل دور کیڑی دی آواز سنی وجہ کیے کیونکہ انہاں تجلہ ویکھیا سی میں کہا جس موسیٰ تجلہ ویکھیا ہوئے 40 میل دور کیڑی نو ویکھے بھی تے او دے قدمہ دی آہٹ بھی سنے تے جس تجلہ ویکھیا اے او دا علم ہے تے جس مصطفیٰ اللہ ویکھیا ہے جدے واسطے جدے اہتمام اور پروٹوکول واسطے جبریل سواری دیاں رکابہ ناپ کے کھلوتا ہے میرے آقا دے دروازے تے جبریل اللہ دے حکم نال آیا سرکار چادر تان کے ستن تھوڑی جی ٹینشن دور کرو نا میرے حال ویکھو چادر تان کے ستن وقت بالکل مختصر آقا آرام فرمائیں جبریل عرض کردہ مولا تیرا یار ستا ہے کمیں جگاما زلفاں وچ انگلیاں پھیرا مٹھیاں بھرا آواز دیا چادر کھچا فرمایا نا یار میرا جگان دا طریقہ میں آپ دسانگا مولا حکم کر فرمایا یا جبریل قبل قدمی ہے میرے یار دے قدمہ بل آ
قدماں تے اپنے ٹھنڈے لب رکھ میرے پیر سیال لجپال دے خانقاہ دا چشم و چراغ حضرت خواجہ فخر الدین سیالوی رحمت اللہ علیہ آپ فرماندے ہیں باب جبریل کے پہلو میں ذرا دھیرے سے فخر کہتے ہوئے جبریل کو یوں پایا گیا اپنی پلکوں سے درے یار پہ دستک دینا اونچی آواز ہوئی عمر کا سرمایا گیا کیا نہیں بولنا قدمہ تے لب رکھ جبریل لب رکھے حضور نبی کریم علیہ السلام چشمان کرم کھولیاں پیغام دیتا ان اللہ اشتاق الہ لقائک یا رسول اللہ اللہ ملاقات دا مشتاق ہے نورانی سواری براق برکا دن بجلی نو حضرت سلطان الوائزین مولانا محمد بشیر کوٹلی لوارا علیہ رحمت اللہ علیہ انہوں نے کسی جٹ سادے جے بندے پوچھے آوی برک تے براق دا کے فرق ہے انہاں کہا ہون میں انہوں جمع واحد جمع تسنیہ علیہ پاسے نہ لے جاواں سادہ جا بندہ جی میں انہوں سادی گل سمجھاواں اسا کہا برک کہنا دن تے براق کہنا دن فرمایا برک بجلی تے براق بجلی دا پیو جتھے دی نظر دی انتہا ہوئے اتھے او پیر رکھے اتنی تیز رفتار سواری اوہی میرے نبی دی سواری میرے مصطفیٰ کریم علیہ السلام دی سواری اچھا جے گال خواب دی ہوندی تے سواری دی کے لوڑ آئی ماشاءاللہ عظیم مہمان ثنا خان تشریف لے آئے میرے بھتیجے بھی نے میرے عزیز بھی نے اور بڑا سونا پڑ گئے تو انہوں چاس آ جائے یاسر علی گولڑوی صاحب مرکزی محافل آستانہ علی گولڑا شریف اے اتسنا خانی کر دیں اللہ اور اس طرح فرمائے توجہ ہے میرے بعد سبحان اللہ ایک باری گل میں کی کر رہے ہیں سواری تے جے گل خواب دی ہوندی تے سواری دی کے لوڑ آئی نبی پاک علیہ السلام سواری تے سوارے 70,000 فرشتیاں دی فوج جبریل دے نال 70,000 میکائیل اسرافیل ہر فرشتے دے ہاتھ وچ نورانی شمع اے مشعل بردار جلوس ویکھے جے کدی او نورانی مشعلاں ہاتھ وچ آن ہر فرشتے دے ہزاراں مشعلاں میرے تے تواڈے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی سواری چلی بطحائے مکہ پہنچی ہر فرشتے دے ہاتھ وچ نورانی شمع ہنج جگمگ کر رہا پورا علاقہ جدو میرے تے تواڈے آقا کریم دی سواری پہنچی ساریاں روشنیاں ماند پہ گئیاں سرکار دے چہرے تو نورانی چمک نکلی ساریاں دیاں روشنیاں تے غالب آ گئی ہر فرشتہ چہرہ بددعا ویکھ رہا جبریل بھی میرے آقا دے چہرے ول ویکھ رہا اتھو نور نکلیا ساریاں روشنیاں تے غالب آ گیا آواز قدرت آئی اے جبریل جس نور نو ویکھ کے تو حیرانے ہر فرشتہ حیرانے سن لے میں یار دے حسن و جمال دے سامنے 70,000 پردہ حائل کیتا ہے انہاں 70,000 پردیاں وچوں حالاں اساں ایک چھائے اچھا تسی اپنے بندیاں نو آپ ہی ویکھ رہے ہو میرے ول ویکھو نا میں پہلی باری آیا تسی میں ویکھو سبحان اللہ سبحان اللہ اجے تے ایک پردہ چکیا ایتھے بریلی دے امام عاشقاں دے امام کشتہ عشق مصطفیٰ سیدی اعلیٰ حضرت امام احمد رضا خان آپ کی فرمان دیں کہ بجھ گئیں جس کے آگے سبھی مشعلیں میں جان بوجھ کے اوکھا شعر پڑھوں تاکہ تم سمجھنا بجھ گئیں جس کے آگے سبھی مشعلیں شمع بولے کرایا ہمارا نبی اچھا چلو تو انہوں سمجھ آ گئی
ہن تساں جتھے میں آکھنا نا ہمارا نبی، ہر بندہ ہاتھ چاہ کے آکے ہمارا نبی. سویرے الیکشن ہے، ہر کوئی نواز شریف نو کو قائد مان رہا، کوئی عمران خان زرداری، سانو دے نال کوئی غرض نہیں. بس اسی مصطفیٰ دی قیادت چاہ، ساڈے لیڈر بھی مصطفیٰ، ساڈے قائد بھی مصطفیٰ. ہر بندہ ذرا خوش ہو کے آکے گا ہمارا نبی سب سے اولا و اعلیٰ، ہمارا نبی سب سے بالا و بالا، ہمارا نبی جس کو شایع ہے عرش خدا پر جلوس، جس کو شایع ہے عرش خدا پر جلوس، جس کو شایع ہے عرش خدا پر جلوس، ہے وہ سلطان والا ہمارا نبی. گج وج کیا کھو سب سے اولا و اعلیٰ ہمارا نبی، ہمارا نبی. سب سے بالا و بالا ہمارا نبی، سارے اونچوں میں اونچا سمجھیے جسے، ہے اس اونچے سے اونچا ہمارا نبی، سارے اچھوں سے اچھا سمجھیے جسے، ہے اس اچھے سے اچھا ہمارا نبی. ملک کونین میں انبیاء تاجدار، ملک کونین میں انبیاء تاجدار، تاجداروں کا آقا ہمارا نبی سب سے اولا و اعلیٰ. حشر دا میدان ہونا نا، قرآن آکھدا یوم یقوم الروح والملائکۃ صفا، فرشتے بھی صفاں وچ، جبریل بھی صف وچ، لا یتکلمون، کسی نو بولن دی اجازت نہیں، الا من اذن لہ الرحمن، صرف وہ بولے گا جنہوں رب رحمان دی طرفوں اجازت ہوئے گی. حضور علیہ السلام نے فرمایا جدو سارے چپ ہونگے، انا خطیبہم اذا انصتو، ادو میں بولاں گا. سارے خاموش ہونگے، انا حامل لواء الحمد یوم القیامہ تختہ آدم و دونہ ولا فخرہ. حضور علیہ السلام نے فرمایا میں اس گل تے فخر نہیں کردا، آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی دی امت میرے جھنڈے دے تھلے ہوئی. ہن توجہ رکھنا، ہر نبی دی امت نبی علیہ السلام نے فرمایا میرے جھنڈے دے تھلے ہوئے گی. کہ پھر سید اعلیٰ حضرت اتھے کی یاد ہے کہ جدو سارے نبی حضور دے جھنڈے تھلے ہونے نا، میں بڑے ادب نال نبیاں نو آکھاں گا سینے تے ہاتھ رکھ کے میری جان دے مالکو ایک گل تے دسو. او جڑی گل اعلیٰ حضرت قیامت دے میدان وچ نبیاں کولوں پوچھنی، او تانوں میں اج ہی دس دیاں گل کی سمجھ کے ذرا. اعلیٰ حضرت فرماندے میں آکھاں گا انبیاء سے کروں عرض کیوں مالکو، او میری جان دے مالکو، انبیاء سے کروں عرض کیوں مالکو. اگلی لائن وچ مسئلہ ہے، انبیاء سے کروں عرض کیوں مالکو، کیا نبی ہے تمہارا ہمارا نبی سب سے اولا، ہمارا نبی سب سے بالا و بالا، ہمارا نبی سب سے بالا و بالا. جدو نبیاں کو پوچھیا جائے گا پھر اگو نبی کی جواب دیں گے. اعلیٰ حضرت اے بھی لکھیا، اگو نبی آکھن گے جیسے سب کا خدا ایک ہے ویسے ہی، جیسے سب کا خدا ایک ہے ویسے ہی، ان کا تمہارا ہمارا نبی سب سے اولا اعلیٰ، ہمارا نبی سب سے بالا و بالا، ہمارا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم. ہر حوالے نال میرے مصطفیٰ کریم علیہ السلام دی فضیلت
ہر حوالے نال میرے آقا کریم علیہ السلام دی عظمت. اچھا پھر نبی پاک علیہ السلام فرمایا جدو میری سواری مکہ شریف تو چلی نا, مسلم شریف دی حدیث, حضور علیہ السلام نے فرمایا مررت بقبر موسیٰ وہو قائم یصلی فی قبری, میرا گزر موسیٰ علیہ السلام دی قبر کو لو ہے, میں ویکھیا موسیٰ قبر اچ کھلو کے صلاۃ پڑھ رہے ہیں. کی پڑھ رہے ہیں؟ ترجمہ میں نہیں کیتا, کیونکہ صلاۃ دا معنی نماز بھی ہے, صلاۃ دا معنی درود بھی ہے, صلاۃ دا معنی رحمت بھی ہے. تے جو میری سمجھ ہی چاہتا ہے موسیٰ جدو سرکار دی سواری آئی ہونی کھلو کے درود پڑھنا شروع کر دیتا. اگر کوئی ذہن چاہ سکتا بھی نماز پڑھ رہے ہوں گے, میں اس چیز نو نہیں مندا, کیونکہ ایک مہمان آ رہے ہوئے تے انتظار بھی ہوئے تے مہمان بھی خاص ہوئے تے مہمان توڑ آ جائے تے انتظار پورا ہوئے تے مہمان ہوئے کہ بندہ نماز نیت دے وے. موسیٰ علیہ السلام. اچھا پھر ایک گل اور توڑا میں ایک مسئلہ بھی حل کر دیا, یہ جڑے تو لوگ آدھیں پیر سیال دی قبر تے کیوں ویندے ہو, میرے علی شاہ دی قبر تے کیوں ویندے ہو, انہوں نے آکو بھئی رب جے میراج یار نو قرآنی آئی موسیٰ دی قبر تے کیوں لے گیا؟ سوال تے بندہ ہے. اگر وہ آکے جی حضور آپ گئے آنتے وات من وات حضور دا بینا سنتے تے جے تو آکے رب لے گیا وات من رب دا حکم ہے کہ قبر تے جاؤ, مسئلہ حل ہو گیا. اچھا وات اس تو بعد اگلا مسئلہ, بھئی اس ویلے قبر تے مٹی کوئی نہ ہی پائی ویندی تے نبی پاک گئے بھی پہلی باری اتے تختی بھی کوئی نہیں لگی بھی قبر موسیٰ ہے, تے سرکار نو کی میں پتہ لگ گیا موسیٰ دی قبر ہے. اچھا حضور نو کی میں پتہ لگ گیا موسیٰ قبر اشکار کی رہن, اے بھی پتہ لگ گیا قبر بھی موسیٰ دی, اے بھی پتہ لگ گیا موسیٰ ویچ کار کی رہن. وات رتے آلے ہو مننا پوسی, جیڑا نبی بارو قبر دے اندر ویک سکتا ہے آج او نبی مزار دے وچوں باہر نہیں ویک سکتا. اس واسطے سنیو تو انو مبارک ہوئے سچا تے سچا عقیدہ اہل سنت و جماعت. اسی جماعت اسی فرقہ نہیں, فرقہ ہوندہ جڑا کسی چو نکلے ہوئے, اسی کسی چو نہ نکلے, اسی جماعت. اور میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا اتبعوا سواد العظم, بڑی جماعت دی پیروی کر. اسی بڑی جماعت آلے ہیں, ایتھے کو مننے نہ مننے, ایتھے حشر دا میدان دسے گا. ہون تقریر میری مکن لگی 3 منٹ میرے کو لینا جے میری گھڑی دے مطابق. سبحان اللہ. ایتھے قیامت دا دن دسے گا. میرے تنویر صاحب بھی بیٹھے ہیں, ایک اور میرا شاگرد پیر فیصل بھی بیٹھا ہے, کافی سارے میرے پیارے چان والے بیٹھے ہیں, میں نام باز دے نہیں آندے. بہرحال میں تو نال محبت کردا دلوں سنیاں نال, ایڈی ٹھاڈ وچ بسترے چھڑ کے بیٹھے ایک باری سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. میرے تے تواڈے آقا امام الانبیاء ایتے حشر دا میدان وی دسے گا. میرے آقا کریم علیہ السلام فرمایا جڑی میں حدیث پڑھی اودے تے گل ختم کرا, سارے نبی سرکار دے جھنڈے تلے آقا فرمایا انا اول شافع و اول مشفع یوم القیامہ ولا فخر, سب تو پہلے شفاعت میں کراں گا, میری کیتی شفاعت قبول ہوئے گی. اوے اساں وی نبی پاک دے جھنڈے تھلے ہونا, لوکاں نو نمازاں تے مان, خیراتاں تے مان, زکاتاں تے مان. اسی پیر سیال دے نوکر آکھ دے ہیں لوگوں کو تو دنیا میں, لوگوں کو تو دنیا میں لاکھوں ہی سہارے ہیں, لوگوں کو تو دنیا میں لاکھوں ہی سہارے ہیں, ہم کو یہی کافی ہے سرکار ہمارے. سارے آپ جو پھر تقریر ختم کریے, ہم کو یہی کافی ہے سرکار ہمارے ہیں, رکھ لینا برم سب کا محشر میں میرے آقا, جیسے ہے میرے آقا نوکر تو تمہارے ہیں, نوکر تو تمہارے ہیں. ایک شعر میں پڑھنا ضرور ہے, بھاویں 1 منٹ اتے لگ جائے, پڑھنا ضرور ہے. کیڑا شعر کہ 5 تن کے گھرانے کا,
पांच तन के घराने का मैं जब से हुआ नौकर। हजरत पीर नसीरुद्दीन नसीर फरमाते हैं, खुदा जिसे ओजे कमाल देता है उसे ज़हरा की चौखट पे डाल देता है। परखना हो अगर किसी को तो या अली कहो, ये वो नाम है जो शजरे खंगाल देता है। नाराए हैदरी, नाराए हैदरी, हलाली बोलेगा नाराए हैदरी। अजे मैनू चस नहीं आई इस नारे, मैं नारा लवाना ते मैं छत है जड़ा खड़ा ना साहिबान इहदे विचों भी आवाज कढानी। मैं ठहर जाओ, इंज नहीं ना बोलना। मैं शेर पढ़ांगा तुसी वेखना, जेड़े चुप बैठे भावें को गुंगा भी होया ना अंदर उदा हाल वैसी। मैं शेर पढ़न लगा ते हर बंदे दा चेहरा वेखना ते मेरा भी वेखना, स्टेज वालियां दा भी वेखना। कम ज़र्फ कौन कौन है, आली है कौन कौन, कम ज़र्फ कौन कौन है, आली है कौन कौन, बू जहल कौन कौन है, गजाली है कौन कौन। मौला अली के नाम का नारा लगा के देख, मौला अली के नाम का नारा लगा के देख, चेहरे पुकारो उठेंगे, हलाली है कौन कौन। पांच बार याद दो, हैदर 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 हैदर। पांच तन के घराने का मैं जब से हुआ नौकर, पांच तन के घराने का मैं जब से हुआ नौकर, उस वक्त से फिर अपने वारे ही नयारे हैं, सरकार हमारे हैं, सरकार सरकार सरकार। तेरी मेराज के तू जाने कहाँ तक पहुंचा।